ماشاءاللہ رونقاں لگیاں پئیاں نیں۔ ایدھر ساڈے کول مال جانور پٹھے۔ وی کردا اے، دکانداری وی چلاندا اے تے باقی سارے کم وی کردا اے۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ تے اج میں جناب موجود ہیگا خوبصورت بکریاں دے درمیان۔ دیکھو، ایہی پنڈ دی اک خوبصورتی ہیگی اے لہندے پنجاب پاکستان دی تے ساڈے چارے صوبیاں دی، چاہے اوہ کے پی کے ہووے ساڈا، چاہے اوہ سندھ ہووے، پنجاب ہووے، جیہڑا وی ہووے، لیکن ساڈے خوبصورت پاکستان دے پنجاب دی ایہی خوبصورتی اے کہ ایتھے لہلہاندے جیہڑے جانور نیں ساڈے اس ماحول دے وچ، چرند پرند نیں، اوہ سانوں بہت ودھیا تے خوبصورت لگدے نیں۔ تے ایہہ دیکھو، ایہہ رونقاں زمیناں دے وچ، ایہہ بکریاں اسیں اس ٹائم لے آندیاں نیں تے ایتھے ایہہ گھاہ شاہ وی کھان گیاں، چرن گیاں وی، تے فیر بعد وچ اسیں ایہناں نوں پانی پلاواں گے، کیونکہ موسم ٹھنڈا ہیگا تے اس واسطے اینا جلدی پانی دی ضرورت نہیں ہیگی۔ تے اسیں جناب ایتھے کھیتاں چ کم وی کراں گے تے ایہہ ایتھے اپنا چارہ شارہ وی جیہڑا نا اوہ کھا لین گیاں۔ ایہہ دیکھو، تے جناب اعلیٰ ایہی فیر پنڈ دیاں رونقاں نیں ماشاءاللہ نال، تے ایہی ساڈے پنڈ دی جیہڑی نا خوبصورتی ہیگی اے۔ ایہہ دیکھو، ایہہ چارہ کھاندیاں پئیاں نیں۔ ایہہ ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ رنگ جیہڑے نیں نا، ایہہ رنگ پنڈ دے تے ایہناں دیاں کیا ہی باتاں نیں، کیا ہی خوبصورتیاں نیں۔ ایہہ دیکھو جناب اعلیٰ، آ ہا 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 ہا، دل خوش ہو جاندا اے، دل۔ ویرے، جیہدا جیہدا دل خوش ہووے نا، تے اوہ سانوں دسیو کہ جنہاں نوں ساڈے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم جیہڑا، اوہنوں وی ایہہ جانور جیہڑے نا بہت زیادہ پسند سی تے ایہہ بکریاں رکھنیاں جیہڑیاں نا، تے ساڈے نبی دی سنت وی آ ماشاءاللہ نال۔ ایتھے جناب اپنے کزن نال ملانا، لیکن جیہڑا گھٹ بول سکدا اے تے لیکن کم ایہہ بڑا ودھیا کردا اے، اپنی شاپ وی چلاندا اے، باقی کم کاج وی کردا ہیگا۔ اسیں ایتھے کھیتاں چ کم کرن ڈئے آں تے اوتھے جناب آ گیا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کی حال چال آ؟ ٹھیک او؟ طبیعتاں صحتاں؟ ہور طبیعتاں صحتاں ٹھیک نیں؟ خوش آ؟ دکانداری کیویں چلدی پئی؟ اللہ دا شکر۔ گھر بن گیا؟ ہاں۔ اچھا، مٹھائی کدوں کھلانی ہن؟ ٹھیک اے۔ اچھا، چلو واہ بھئی واہ۔ آہ دیکھو جی، ایہدا ہتھ نہیں ہیگا تے فیر وی جیہڑا نا، ایہہ دیکھو، زمیندارا وی کردا اے، دکانداری وی چلاندا اے تے باقی سارے کم وی کردا اے۔ مٹھائی۔ کاہدی مٹھائی ہووے؟ مکاناں دی۔ نہیں، نہیں، مکاناں دی۔ ہاں، توں پچھے رہ گیا۔ ہاں۔ لوکاں نے 20,000 کھا لیا۔ ہاں۔ ہن 5000 میں کھاواں۔ آہو۔ اوئے کہاڑی رکھ دے، لگ جانی اے۔ اوئے کہاڑی رکھ دے بئی۔ لو جی، ایتھے اوہ کہہ رہے کہ مکان بنائے نیں تے مٹھائی کھواؤ۔ کہندا میں کھواؤں گا، ہالے مینوں گنا سٹ لین دو۔ لو جی، اج کھیتاں چ مکمل اسیں کم شم کردے پئے ہیگے آں تے اج ایہہ دیکھو، اسیں جیہڑی نا ایتھے اگ شگ جیہڑی اے نا اوہ لا تی ہیگی آ، تاں کہ ایتھوں جیہڑی اے جڑی بوٹیاں، باقی جیہڑا کچرا مچرا جیہڑا سب جل جاوے تے چنگی طرح ایتھے ہل چھل مار کے تے ایتھے کماد دی جیہڑی نویں فصل آ اسیں اوہ بیجنی ہیگی الحمدللہ نال۔ تے اس واسطے جیہڑا اسیں ایتھے کم شم کردے پئے ہیگے تے اس واسطے اسیں جیہڑی ایتھے اگ لائی ہیگی آ۔ لو جی، ایتھے کم شم کردے پئے، ایہناں نوں منع کیتا کہ تسیں اگ نہیں لانی ہیگی تے ایہناں نے فیر وی لا تی ہیگی۔ ایدھر بکریاں وی ہیگیاں نیں تے ایدھر جیہڑا ایہناں نے اگ لا تی ہیگی۔ میں کہیا اوہدے پرے کھیت ہیگے نیں کماد دے تے اودھر اگ لگ جانی ہیگی آ، تے ایہناں نے اک گل کوئی نہیں منی ہیگی تے وڈیاں دی گل مندے وی کوئی نہیں ہے۔ تے ایہہ دیکھو، ایتھے اگ لا تی ہیگی اے، فیر کوئی مسئلہ ہو گیا تے فیر کہنا کہ جیہڑی اگ پارلے کماد نوں پے گئی اے جناب اعلیٰ۔ تے ایہہ دیکھ، ایتھے اگ لا تی ہیگی اے۔ نوں میں منع کیتا کہ چاچا اتے نہ چڑھ، بڈھا بندہ اے، سٹ لوا لے گا۔ چاچا کہندا میں جوانی دکھانی، دکھانی آ۔ دیکھو، اتے چڑھ گیا اے تے امب چھانگی آندا اے تے کہندا ہن جیہڑا امب میں چھانگ ای لواں۔ تے ایہہ چھانگی آہندا اے جناب، میں کہیا اگلے سال نوں فیر امب نئیں کھانے؟ کہندا اگلے سال ایہدا وارا اے۔ میں کہیا چلو وارا اے تے فیر کم کھچ کے رکھ توں جیہڑا نا۔ تے ایہہ بکریاں واسطے جیہڑا نا، ایہہ دیکھو، ایتھوں جیہڑا نا کٹائی کیتے نیں اتے چڑھ کے۔ اوہ دیکھو، اتے چڑھیا کھڑا اے چاچا، اوتھے چڑھ کے جیہڑا کٹائی کردا پیا۔ ایدھر ایہناں نے جناب لا تی اگ، ایہہ لے کے آ رہیا گنا، گنا چوپاں گے تے موجاں ماراں گے۔ شکریہ جی جناب، تہاڈا شکریہ۔ گنا، کیا بات اے۔ اوئے ہوئے ہوئے جناب، بہت اعلیٰ گنا۔ اسیں اپنے کھیتاں چوں بھن کے چوپدے پئے آں تے بھاویں جنیاں مرضی رساں لے کے پیندے جاؤ شہر چوں، لیکن جیہڑا اپنے پنڈ دا گنا چوپنا تے تازہ رس، تے اک تاں تازہ رس ملدی اے، دوسرے تہانوں سمجھ لو تہاڈے دنداں دی صفائی وی ہو رہی ہوندی اے، تے فیر نال پنڈ دا ماحول ہووے تے دھپ نکلی ہووے تے فیر بہہ جا ہی بہہ جا۔ اج پنڈ the view بڑا اچھا، بہت زبردست اے۔ واہوا دن سردی پیندی رہی، لیکن چند اک دناں بعد دھپ نکلی اے تے ماشاءاللہ رونقاں لگیاں پئیاں نیں۔ ایدھر ساڈے کول مال جانور پٹھے شٹھے کھاندا پیا اے، کسے کھیتاں چ کم ہوندا پیا اے۔ ایتھے تھوڑی کوئی کھوری سی کماد دے وڈھ دی، تے اوہناں نوں ایہناں نے اگ لا تی۔ میں منع کیتا کہ نہ لاؤ یار، لیکن اوہ بچہ سی، اوہنے لا تی۔ خیر کوئی نئیں، لیکن دسنا ایہہ چاہ رہیا کہ پنڈ دے تازہ رس، گنے، سبزیاں، ددھ تے گڑ اج کل تے فیر سبحان اللہ۔ لو جی، کھیتاں دا کم کر کے نا اج کافی تھک گئے ہیگے آں۔ اودھر ہل وی چلائے، کہی وی چلائی، فیر مٹی وی لائی، سارا کجھ کیتا تے فیر تھوڑیاں بہتیاں جڑی بوٹیاں سی، ایہناں نوں جلانا سی، ایہہ جلایا۔ تے اس طرح کم کاج جیہڑے آ جناب پنڈ دے چلدے رہندے نیں تے ایویں کم کاج ہوندے رہندے نیں۔ ایہہ دیکھو، ایہہ سارا ہلے وی نا کم شم ہوندا پیا ہیگا تے ہلے باقی ہور وی کم کرنے نیں۔ تے ساڈے نال جڑے رہو۔ پنجابی ببلو ولاگ چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کرنا جناب اعلیٰ نہ بھلنا۔ اج کیہڑی ٹیم ہاری اے تے کیہڑی جتی اے؟ کیہنوں ہرا کے آئے او بئی؟ ایہناں نوں ہرا کے۔ ایہناں نوں ہرا کے آئے او؟ اوئے ہار گئے او سارے؟ او نہ یار، اتے تے نہ لے۔ منڈے کھیل کے آئے نیں تے کہندے اسیں ہار گئے ہیگے آں۔ ہاری ٹیم والے نے اتے جیہڑا نا جھگا پا لیا۔ اوئے ہار جت دے نال نال ہوندی اے۔ آہ دیکھ، جیہڑا جت کے آیا اوہنے بلا اتے رکھے آ۔ جت آیا ایں یا ہار گیا ایں؟ اوہ بھج گیا۔